غربت میں ایسے بھی مقام آئے، علی کی بیٹیوں کے جب غلاموں کو سلام آئے۔ ارباب مودد شوقواران آل رسول، اب ذکر آل اطہار کے لیے جناب ذاکر بابر عباس بابر صاحب آف کمالیہ اور ان کے بعد اندلیب گلستان جناب سیدہ سرکار علامہ آغا قبلہ نسیم عباس رضوی صاحب کے فرزند ارجمند سرکار علامہ آغا سید محمد رضا رضوی صاحب آف احمد پور سیال، آپ کی سماعتوں سے ہم کلام ہوں گے۔ برعظمت سیدہ زینب الکبریٰ صلوات اللہ علیہا بلند تر صلوات۔ دست دعا برائے حجت خدا، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعناہ تا تسکنہو ارزاقتہو ان وتمتعہو فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اللہم صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد۔ سانسوں کی ڈور ہلتی ہے صدقے حسین کے، اللہ تھوڑی زندگی کرے آل محمد تو انوستیاں رکھیں، ماں حسین دی تھانو کسے دے محتاج نہ کرے، بانی فرش اعظم ملک صاحب دی پر خلوص محنت ذاکرین دا پڑھیا میں حقیر دی نوکری، پاک بی بی اپنے دربار اس قبول و منظور فرما، مالک انہاں دن دگنی رات چگنی ترقی عطا فرما، جتنے زن و مرد چل کے آگئے وہ جتنی ہیں جائز شرعی حاجاتاں لے کے آئے، پاک حسین بادشاہ دی پاک اماں اپنے دربار اس قبول و منظور فرما۔ کوئی تلانی مجلس نہیں، صرف جناب کو دعاواں لین دی خاطر چار سترہ زوار صاحب شان حسین جناب تک بھیجدا پیا۔ سانسوں کی ڈور ہلتی ہے صدقے حسین کے، زندگی ہو بھی مالک تھوڑی زندگی کرے انتہائی توجہ جس جس مقام تے بیٹھے ہو۔ میں پھر پیادا، سانسوں کی ڈور ہلتی ہے صدقے حسین کے، سیدادہ تقدیر بھی بدلتی ہے صدقے حسین۔ سارے سارے حلالی بولو حیدری یا علی یا علی۔ میں بسم اللہ کران جی، مالک زندگی دراز فرماوے آل محمد تو انوستیاں رکھن۔ جوانیاں مانے بھائی، سانسوں کی ڈور ہلتی ہے صدقے حسین کے اور تقدیر بھی بدلتی ہے صدقے حسین کے، کھا کھا کے مجلسوں میں یہ لنگر حسین کا مخلوق کتنی پلتی ہے صدقے حسین۔ سلامت رہو، میں بسم اللہ کراں آل محمد تو وسنیاں رکھیں، ماں حسین دی تھانو کسے دے محتاج نہ کرے۔ یا علی یا علی۔ سدا جیو بھائی، چلو تہاڈی محبت نو دیندے ہویا، بے گھر کریم ذات کا گھر بن گیا حسین، سبحان اللہ سبحان اللہ، بے گھر کریم ذات کا گھر بن گیا حسین، پیکر میں تھا رسول مگر بن گیا حسین۔ بے گھر کریم ذات کا گھر بن گیا حسین، پیکر میں تھا رسول مگر بن گیا حسین، یہ مجلس یہ ماتم یہ جلوس ہیں ثبوت ہر دور کے یزید کا ڈر بن گیا حسین۔ سلامت رہو آل محمد تو انوستے رکھو، مالک تواری زندگی دراز فرماوے۔ میں پہلے آکھے تواریاں دعاواں لین دی خاطر آج سارے جان دے، بسم اللہ کہنا سارے جان دے کہ
شبان دا مہینہ چڑھ گیا، اسے شبان المعظم نو مد نظر رکھنے ہویا دساواں نا اے مہینہ کیڑیاں استان لے، کتنیاں شان نال ہے۔ ایک صلوات باواز بلند پڑھو تے میں جناب نو قصیدہ سناں۔ نہ بندے تا تساں ڈھیر سارے بیٹھے ہو، صلوات اکا پڑھو با جماعت پڑھو۔ اللہم اے ماہ شعبان میں کسر عمران میں، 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 فاطمہ کا ہے جو نور نہ گیا۔ تو ساجیو تواڈیاں زندگیاں ہون، آل محمد تانو کسے دے محتاج نہ کرے۔ فرد ثانی جناب دی نظر کرنا چاہنا، جس جس مقام تے بیٹھے ہاں بھائی، ماہ شعبان میں کسر عمران میں، فاطمہ کا ہے جو نور نہ گیا، ماہ شعبان میں کسر عمران میں، فاطمہ کا ہے جو نور نہ گیا، روح توحید کا بن کے مسند، روح توحید عرش اعظم سے مولا حسین زندہ باد۔ بھائی زندہ باد۔ میں بسم اللہ کرا، میں بسم اللہ سدا جیو۔ بھائی اے شبان دے حوالے نال، ایک مدے مدینے دے بادشاہاں دا نوکر ہے جن دا نام بہلول ہے، لوگ پاگل سڑیں دے، ٹھیک ہے جی۔ دسنا چاہنا کہ یہ میرے بادشاہ عرش تو آئے، انہاں دے نوکر کیڑی عزت دے مالک ہے۔ بابا جی دعا فرماونی، انہاں دے نوکر کیڑی عزت و عظمت توقیر دے مالک ہے۔ ایک صلوات سارے مل کے پڑھ لو میرے بادشاہ دی ذات۔ اے بھائی تاریخ دیا کتاباں نو پھرول ویکھ لو، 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 بھائی تاریخ دے کتاباں نو پھرول ویکھ لو، بھائی تاریخ دے کتاباں نو پھرول ویکھ لو، بغداد وچ ہویا اعلان، بغداد وچ ہویا اعلان، جندی کھلیے دکان عالی شان تے مالک بہلول ویکھ لو۔ آہا سبحان اللہ، بہت سونا سنیا نے، بہلول ویچی زوار صاحب، زبیدہ خریدی بہلول ویچی، زبیدہ خریدی کیویں 900,000 ہار تو بک مٹی دا لے کے ٹر پئی، چاند قدمہ تے گئی نا، تے واپس آئی دل وچ خیال آیا کہ جنت تا مل گئی، جنت وچ گھر تا مل گیا، لیکن بہلول دے کولوں اپنے گھر دا ایڈریس تا پوچھیا ہی نہیں۔ جا کے نیاز حسین واپس آئی، بھائی بہلول مہربانی کیتی نے، جنت وچ گھر تا مل گیا ہے، لیکن مینو اپنے مکان دا ایڈریس سمجھا چھوڑ۔ جڑا بندہ آتا ہے سارے دی مجلس فریض سننی ہے، بولنا کہیں دے نال نہیں، ہن پکاؤ کے باسی۔ بھائی بہلول گھر تا مل گیا ہے لیکن ایڈریس سمجھا چا۔ جناب بہلول زبیدہ لے پاس دے کیا دن سن لے، 14 والی گلی وچ پنجواں مکان ہے، سج تیرے فضا کھبے رندا سلمان۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ میں بسم اللہ کرا، سارے سارے حیدری یا علی یا علی، میں بسم اللہ کرا، مالک زندگیاں دراز فرماوے۔ بھائی بہلول جنت تا مل گئی،
جنت وچ گھر مل گیا لیکن ایڈریس سمجھا چا میرے مالکاں دا نوکر زبیدہ دے مخاطب ہو کے آن سن لے چودہ والی گلی وچ پنجواں مکان سچ دل فضا خبراں دا سلمان چودہ والی گلی وچ پنجواں مکان سچ دل فضا خبراں دا سلمان آ پیچھے کمبر دے گھر دی دیوار پیچھے کمبر دے گھر دی دیوار شام بوزر تمی سم تمارے گوانڈ دا ماحول ویکھ لے سلامت رہو سلامت میں نوکر سید میں بسم اللہ کے رضوار صاحب میں نوکر ہوں بابا آل محمد تو اتراز سارے اندر پروگرام ہے شیر دوبارہ پڑھیے میں بسم اللہ کرم مالک بانیان دی توفیقات اضافہ فرماوے شیر سناواں جناب زبیدہ نے کیا دیے بھائی بہلول مہربانی کر گھر تا مل گئے ذرا مکان دا ایڈریس سمجھا چھوڑ پاکاں دا نوکر جناب زبیدہ لے پاس دے کیا دن سن لے چودہ والی سج تیر فضا خبراں دا سلمان چودہ والی گلی وچ پیچھے کمبر دے گھر دی دیوار پیچھے کمبر دے گھر دی دیوار شام بوزر تمی سم تمارے گوانڈ دا ماحول سبحان سبحان آل محمد تو نوستے رکھن جی بڑیاں دعاواں ہو گئیاں ماں حسین دی تھانو کسے دے محتاج نہ وطن تے بہ کے جڑے بے وطناں نوں رومن آئے ہو اے ہنے ہنے رجب گزاری بیٹھے میں اتنا آداں جنا بہناں دے محمل تیار کروا لین اکبر دے بابے میں بسم اللہ کراں کیا بات ہے یار علی دیاں تسیاں دیاں تو اتھے راضی ہون میں بسم اللہ کراں اوکھا کام میں میں نوکر ہاں چوری صاحب میں نوکر ہاں میں بسم اللہ میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں عزت والےو جناں بہناں دے محمل تیار ہو گئے ایویں آکھاں ازل دیاں پردے دار محمل اچ بہ گئیاں تے اکبر دے بابے ڈٹھا ہے جو میری آدھی بھائی وال بھین محمل چ آ گئی ہے وات بھین دے محمل دے کول نہیں کھڑوتا حویلی تو باہر آ کے اکبر دے بابے سیدادہ مدینے دے لوگاں نو اکٹھا کیتا ہے سیدامتیاں وزادار ماتمی زوار حاجی مجلس حسین چ موجود ہیں مدینے دے لوگاں نو اکٹھا کر کے میں وین ہکو کرنا ہے تیری اکھ جانے تے او سین جانے جنو ٹرن دا وال نہ ہی آندا ہائے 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 مدینے دے لوگاں نو اکٹھا کیتا ہے اکبر دے بابے تے گل کیتی ہے 28 رجب دی بڑھ دی دیگے رکھاں یا آدھ رات آکھاں مدینے دے لوگاں نو مخاطب کر کے بادشاہ پہ آدے میں والنا آسا تواڈی نگری وچ میں بسم اللہ کرا ہے تا تیرے واسے چھے نا میں تا حسین دا ٹرنا پیا جس ہے نا کہ میں نوکر ہوں بابا زوار صاحب میں نوکر ہوں علی دیاں دھیا راضی ہونے پہ میں والنا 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 آسا تواڈی نگری وچ میں بسم اللہ کرا ہاتھ نہ بنو میں نوکر ہاں علی دی میں نوکر ہاں زوار صاحب میں بسم اللہ کرا صابراں دا سلطان مدینے دے لوگاں دے مخاطب ہوئے اچا وین کر کے دین میں والنا آسا تواڈی نگری وچ میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں بابا میں نوکر ہاں سید جو ہوئے میں والنا والنا آسا تواڈی نگری وچ تے میں تھو بے شک قسم چواؤ اسا بھائے نبھیرا لیکھ دے دے آئے لکھویں دے ہو
میری دھیاں دے پردے ہون یار ایڈا غریب ہو گیا اکبر دا بابا میں بسم اللہ کر میں نوکر میں نوکر میں لکھواری آکھا بابا علی دیاں دھیاں راضی میں نوکر ہوں مدینے دے لوگوں نو اکٹھا کر کے صابراں دا سلطان وین کر کے آدا ہے میں والنا والنا یا سا تواڈی نگری تے میں تھوں بے شک قسم چبا اسا بھائی پھرا لکھنے دے ہائے لکھویں دے ہو لکھو بسم اللہ کرا میں بسم اللہ کرا سیدہ دا میں کو سمجھ مجاور کبار نبی دا کہ احسان غریب چلاو ایڈا غریب ہو گی آئی مدینے دے لوگاں نے پاس دے کیا دائے مہد پر دادا رب باہے ریان دینے ایک لازا پائے سیدہ دا مہدی پر دادار بھائنے او اس بازار